الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی سیدنا و سید المرسلین وعلی آلہ الطیبین الطاہرین وآلہ واصحابہ وازواجہ واولادہ واہل بیتہ وأولیاء ملتہ وعلماء اہل سنتہ اجمعین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قل لا اسألكم علیہ اجرا الا المودۃ فی القربى صدق اللہ مولانا العظیم وصدق رسولہ النبی الکریم الامین قال اللہ تبارک و تعالی فی شان حبیب ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما محبت نال دو تین مرتبہ درود شریف پڑھ لیجیے الصلاۃ والسلام علیہ الصلاۃ والسلام علیک یا نبی اللہ وعلی آلک وصحبک یا محمد۔ اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد لامحدود درود پاک بارگاہ سید الانبیاء محبوب کبریا شب اسرا کے دولہ فخر موجودات باعث تخلیق کائنات اصل کائنات شکل کائنات وجود کائنات تخیل کائنات جناب احمد مجتبیٰ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ عالیہ دی اندر درود و سلام دا نذرانہ عقیدت و الفت و ارادت و محبت و پیار پیش کرنے تو بعد اللہ رب العزت دا لاکھ لاکھ بار شکر کہ پروردگار عالم نے پاکیزہ گھر دے اندر بار وقت حاضر ہو کے نماز جمعہ نو ادائیگی دا عملی جامہ پہنانے دی توفیق عطا فرمائی۔ اللہ رب العزت اس حقیر ساری حاضری نو اپنی بارگاہ چ قبول فرما کے میرے تواڈے واسطے باعث نجات و برکت بنائے۔ تمامی احباب دی ہر قسم دی دینی دنیاوی ظاہری باطنی جسمانی روحانی مشکلات نو دور فرمائے، آسانیاں نو کامیابیاں نو عزتاں نو شہرتاں نو میرا تواڈا مقدر بنائے۔ حضور علیہ الصلاۃ والسلام دے پیارے پیارے غلاموں، لمبی چوڑی تمہید نہیں، پچھلے جمعۃ المبارک چے کربلا دا پس منظر اپنے علم دی وسعت نو ملحوظ خاطر رکھ کے وقت دی نزاکت نو بانپتے ہویاں تواڈے دامن چ ڈالنے دی کوشش کیتی ہے۔ اج چند ایک باتاں اہل بیت نبوت دی فضیلت دی اعتبار تے کیتیاں جان گیاں، کوشش کریا جے کہ دل و دماغ دوناں نو حاضر رکھ کے ظاہری آنکھاں نو میری ذات وال نو مرکوز کر کے تے اہل بیت دے نال محبت دا ثبوت پیش کیتا جائے۔ رسول کریم سید عالم نور مجسم دی ذات طیب دے اوپر اترنے والے قرآن پاک کے اندر اللہ رب العالمین نے اعلان فرمایا کہ قل لا اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربى، کیا محبوب تو کہہ دے اپنے نبی نو اپنے محبوب نو رب خود فرما رہی ہے کہ تو کہہ۔ ویسے سمجھن والی بات ہے کہ اگر اللہ اپنی ذات وال نو منسوب کر کے بات کر دیندا تے بڑی پکی بات ہونی سی، رب کریم دے کلام چ شک ہو ہی نہیں سکدا، لیکن رب کہہ رہا محبوبہ اپنے لباں نو جنبش دے تے تو آکھ اپنے محبوب کو بات کروائی۔ یہ اندر کی حکمت ہے۔ کدی کدی نا محبوب دی محبت دی طلب ہوندی ہے، تمنا ہوندی ہے کہ جڑا میرا محب بنا وہ اپنی زبان دے نال میرے حکم دی تعمیل کرے۔ اللہ پاک نے بھی محبوب کریم سید عالم نور مجسم نو ایک کہہ دیتا کہ محبوبہ تو کہہ، تے کی کہہ رہا ہے قل لا اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربى۔ کیا لوگو میں تانوں قرآن دے کے جا رہے ہاں، حدیثاں دا انبار دے کے جا رہے ہیں، مکمل ضابطۂ زندگی دے کے جا رہے ہیں، میں دس کے جا رہی ہوں کہ ماں دی وقت کتنی ہے، بہن دا مقام کتنا ہے،
بائی کس مرتبے دا حامل ہے تے باپ بڑھاپے چ ہوئے تے اہمیت کی ہے تے جوانی چ ہوئے تے کی اہمیت ہے۔ رسول کریم نے نا ساریاں چیزاں نو تواڈے میرے دامن چ ڈالنے تو بعد فرمایا کہ میں رب کریم دے حکم دے مطابق اعلان کرن لگا کہ میں تواڈے کولوں اے چیزاں دے نیم البدل چ کچھ بھی نہیں مانگ رہا، کوئی فیس، کوئی ڈیمانڈ، کوئی اجرت، کچھ نہیں مانگ رہا۔ ہاں الا المودۃ فی القربہ، اگر کوئی چاہتا ہے کہ نیم البدل چ کچھ مینوں دینا ارادہ رکھدا ہے تو وہ مینوں اجرت نہ دے، میری اہل بیت نبوت دے نال مودت کر کے دکھاوے، پیار کر کے دکھاوے۔ ذرا اس بات تے آ کے نا اپنے دل دے کاناں دے نال میری بات سننا۔ میں چاہتا تے میں محبت لفظ استعمال کر کے اگے نو بڑھ سکتا سی، لیکن قرآن نے مودت دا لفظ استعمال کیتا، میم وا دال تے مودت۔ ادا کی مطلب ہے جڑی محبت ہوندی ہے نا دے چ اتار چڑھاؤ آندا ہے۔ کدی ابا بیٹے نو تحفہ لیا کے دے دے نا یک دم تے محبت دا مینار زیادہ اونچا ہو جاندا ہے۔ ماں رات دی تاریکی چ اٹھے بیٹے واسطے بیگ تیار کر دے کہ میرے پتر نے صبح 4 والے ٹائم تے بیٹھ کے لاہور جانا ہے۔ بیٹا پہلا بھی ماں دی عزت کردا ہے، پیار کردا ہے، لیکن اج انوکھا ہی پیار ہوندا ہے، چاہ چڑھ جاندا میری اماں نے میرے واسطے بیگ تیار کیتا ہے۔ محبت چ کدی بلندی آندی ہے تے کدی پستی آندی ہے، لیکن جس لفظ نو قرآن نے استعمال کیتا مودت دا لفظ ہے، یہ جس مقام تے چلا جاندا نا پھر یہ اس تو نیچے نہیں آندا، یہ اندر کمی نہیں ہوندی۔ تے رب رحمان محبوب کریم دے منہ دے اندروں جڑے لفظ جاری فرما رہا ہے، کہہ رہا کہ محبوبہ انہاں نو کہہ دے کہ اگر تسی واقعاتاً کچھ کرنا چاہندے ہو تے مجھ محمد دی آل دے نال مودت کریا جی۔ یعنی کہ اگر تے محبت کرو گے کسے مقام تے جا کے بڑھ جانی سی، کسے مقام تے جا کے گھٹ جانی سی، مودت کرنی ہے، مودت اہل بیت نبوت دے نال ایسا پیار کرنا جدا پیمانہ ایک لیول تے چلے، کتے ڈون نہ ہوئے، کتے جا کے اپ نہ ہوئے، تیری محبت دا ایک لیول رہنا چاہیے ہے۔ یہ تقاضا قرآنی ہے۔ یہ کیوں حضور علیہ السلام نے کیا؟ میں جڑی محفل ہوئی سی 10 محرم نو اس دے اندر عرض کر گیا اشارتاً، کیونکہ کچھ لوگ ایسے ہیں جڑے نہیں سی آئے۔ بات اس طرح کہ رسول کریم سید عالم نور مجسم نے جدو دن رات دین الہی نو دینا شروع کر دیتے نا، کہ حضور صبح اٹھتے نا مسجد نبوی چ آندے یا نماز فجر پڑھاندے یا پھر تعلیم خدا بندی نو اس تے بندگان خدا تک پہنچاندے نا، پھر سرکار سارا دن یہ ہوئی کام تبلیغ خدا بندی قدوس تے دین دی کرتے رہندے۔ تے صحابہ نے حساب لگایا کہ حضور تے سارا دن ساڈی ذات نو سنوارن تے لگا دیندے نا، تے پھر حضور دے گھر اندر ازواج بھی ہے نا، حضور دے شب و روز نا، نجی زندگی ہے، معاملات زندگی کس طرح چلن گے؟ صحابہ نے بیٹھ کے نا مشاورت کی تھی، تے پھر مشاورت تو بعد طے پایا کہ ساریاں نے حسب توفیق جو بن پڑیا سو نکال لیا، تے نکال کے نا تے ایک رقم اکٹھی کی تھی، اس رقم نو لے کے حضور دی خدمت طیب اندر حاضر ہوئے۔ یا رسول اللہ تسا ایک قبول نہیں کر لیندے؟ رسول کریم نے استفسار کیتا، سوال کیتا، صحابہ کیوں لے کے آئے ہو؟ یا رسول اللہ تواڈے کولوں تے کمانے دا وقت کوئی نہ، تے پیٹ تواڈے وجود دے نال بھی لگیا، جڑیاں گھر اندر بیٹھیاں وہ بھی کھانے دیاں طلبگار نے، تے اسی سوچیا کہ تواڈے کولوں وقت کوئی نہ تے تسی سانو جو دے کے جا رہے ہو دا حق تے نہیں نہ اسی ادا کر سکتے، تے جو بن پڑیا سو اسی لیا کے تواڈی خدمت طیب چ رکھ دیتا۔ حضور اجے نظراں جھکا کے بیٹھے نا، جبریل امین قرآن دی اس آیت نو لے کے حضور دی خدمت طیب چ حاضر ہو چکے نا۔ آقا کریم نے نظراں اٹھائیاں مسکرا پہ فرمایا صحابہ تواڈی محبت ہے تے اندر جبریل آن کھلوتا ہے، عریضہ خداوندی رب کریم دا حکم، کیونکہ جبریل تے بطور قاصد آیا ہے۔ آقا کریم نے فرمایا جبریل کس طرح آئے ہو؟ آکھیا کہ یا رسول اللہ اے جڑے لوگ عمل کر رہے نا اس عمل دا جواب تسی خود نہیں دینا، رب رحمان نے لا مکان دیاں بلندیاں تو اتار دیتا ہے۔ جبریل کی جواب لے کے آیا؟ یا رسول اللہ دیکھ لو لکھیا سی کلا اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربہ، محبوبہ انہاں نو کہہ دے کہ رقم اٹھاؤ تے چلے جاؤ، مینوں تواڈے کولوں کسے قسم دی اجرت نہیں چاہیے، اگر واقعاتاً مجھ محمد نو کچھ دینا چاہندے ہو تے میری آل دے نال مودت کریا جے، پیار کریا جے۔ ایک قرآن دے اندر پورا پس منظر ہے کہ میری آل دے نال پیار کریا جے، محبت کریا جے، مودت کریا جے، تے ہر اہل محبت دی روش اسی طرح دی ہونی چاہیے۔
بلکہ سیدہ طیبہ طاہرہ عابدہ زاہدہ حافظہ قاریہ جناب سیدہ سارہ پاک سلام اللہ علیہ اجمعین تو اس مودت دا آغاز ہوندا ہے، پھر علی المرتضیٰ بھی اہل بیت نبوت دے اندر آندے نے، پھر اگے آلے بطول فاطمہ وہ چل پیندی ہے۔ کسی عاشق نے تو بڑی پیاری بات کی تھی نا کہ نبی کے گھر کی ہیں عزت نبی سے سنتے ہیں۔ سیدہ سارہ پاک دے بارے چ فرمایا وہ نبی کے گھر کی ہیں عزت نبی سے سنتے ہیں، وہ علی کے گھر کی ہیں عزت علی سے سنتے ہیں، وہ جس نے معزز کیا گھرانے کو حسین پال کے دیا زمانے کو۔ سیدہ پاک نے پال پوس کے پتر زمانے نو دے دیتا کہ آج جا کے بیٹا تو دین بچا کے آج ضرورت پیش آ گئی ہے۔ میں کدی کدی بات کرنا کہ یار یہ بڑا آسان ہے کہ بندہ آکھے کربلا دے میدان اندر امام حسین گئے، امام حسین نے جا کے یزیدیاں دے سامنے سینہ سپر ہو کے بات کی تھی، یزیدیاں نے بڑے پیچو تاب دکھانے دی کوشش کی تھی، لیکن علی دا شیر ڈٹ گیا، پھر علی دے شیر دے وجود طیب تو سر انور نو اتاریا گیا، پھر نیزے دی انی تے اس نو لگایا گیا، پھر اس نو بلند کیتا گیا، پھر قافلے دے آگے چلایا گیا، پھر اس نیزے دے اوپر کٹے سار دی اندروں قرآن دی تلاوت بلند ہندی ساریاں نے سنی۔ یہ آسان بات ہے کر دینا، لیکن تصور کرو نا کہ کٹا سار قرآن کس طرح پڑھ رہے آس، کیا کدی وجود کٹا ہوئے تے او دے اندروں قرآن دی تلاوت دی آواز آ سکتی ہے؟ میں کہنا کہ یار پتہ کس نانے دے وجود دا حضور علیہ السلام دی ایک حدیث حضور فرماتے فاطمہ تو بدعۃ منی، الحسن بدعۃ منی، الحسین بدعۃ منی، فرمایا ہے سارے تے میرے جگر دے ٹکڑے نے، تے رسول کریم نے جدو انہاں نو جگر دا ٹکڑا کیا تے حضور دے وجود دی شان یہ ہے کہ ابو بکر فرماندے نا کہ ایک دن رسول کریم نے نا حجامت بنوائی، نائی آیا حجام آیا، حضور نے بال مبارک اتروائے، تو فرماندے صحابہ لائن بنا کے کھڑے ہو گئے، ساریاں نے ہتھیلیاں پھیلائی دیاں کہ یا رسول اللہ منو بھی چاہی دینا، منو بھی چاہی دینا، منو بھی چاہی دینا۔ رسول کریم نے ساریاں اپنے بال مبارک تقسیم کیتے۔ آتا ہے انہیں فقیروں پہ کچھ پیار ہی ایسا کہ خود بھیک دے خود ہی کہیں منگتے تیرا بلا ہو، جو لی ہی میری تانگ تھی کیا مانگتا ان سے، وہ تو کہتے رہے مانگ سرا اور بھی کچھ مانگ۔ حضرت ابو بکر فرماندے میں بھی نا اس طرح کر کے ہاتھ پھیلا کے کھڑا ہو گیا، چند ایک پال میرے مقدر اندر بھی آئے، میں لیا کہ انہوں نے خوشبو لگا کے انہوں نے نا ایک کپڑے دے اندر لپیٹ کے گھر ایک بلند مقام تے سجا کے رکھ دیتا۔ یہ وجود نبی دے نالوں اترنے والے بال نے جڑے ظاہری طور تے جاندار نظر نہیں آندے لیکن حقیقتاً جاندار ہوندے نے۔ ابو بکر صدیق فرماندے ایک بلند مقام تے رکھ دیتا۔ صاحب اسد الغابہ لکھتے نا کہ حضرت ابو بکر فرماندے نا کہ ایک دن گزریا تے اگلے دن نا میرے اندروں کسے دے قرآن دی تلاوت کرنے دی آواز آنا شروع ہو گئی۔ فرماندے میں دائیں دیکھنا بائیں دیکھنا آگے دیکھنا پیچھے دیکھنا اوپر دیکھنا نیچے دیکھنا، قرآن دی تلاوت تے بڑی سونی کوئی کر رہا لیکن کرنے والے کاری دا چہرہ نظر نہیں آ رہا۔ فرماندے میں پریشان ہویا تے صحابہ دی زندگی دا معمول سی کہ جدو پریشانی آندی رہی ہے تے مشکل کشا نبی دے دروازے تے جاندے رہے ہیں۔ یہ تے اج نکما امتی یا نا جڑا کلمہ پڑھ کے قرآن لے کے حدیثاں دیاں کتاباں گودی چ رکھ کے کہندا جی مینوں لگدا نبی کچھ نہیں کر سکدا۔ میں کیا ظالما ابو بکر صدیق تو بڑا مسلمان کون ہے، او دے تو بڑا عاشق کون ہے۔ حضرت ابو بکر فرماندے حضور کو لوگ گیا تے جا کے بات نہیں سامنے رکھی، اس طرح ہاتھ باندھ کے سر جھکا کے دوزانو ہو کے بیٹھ گیا۔ حضور نے فرمایا ابو بکر پریشان ہو گیا، قرآن دی تلاوت سن کے تو امت جھوم اٹھتی ہے، تو کیوں پریشان ہو رہی ہیں؟ یا رسول اللہ قرآن دی تلاوت سن کے پریشان نہیں ہو رہی۔ اچنبے والی بات یہ ہے کہ تلاوت کرنے والے دا چہرہ نظر نہیں آ رہا۔ رسول کریم نے سوال کیتا ابو بکر جس دن میں بال تقسیم کیتے سی کوئی بال تو بھی لے کے گیا ہے؟ جی یا رسول اللہ میں بھی لے کے گیا ہے۔ فرمایا ابو بکر پھر جا پریشانی نو دور کر دے، موج کر خوش ہو جا، جس گھر دی اندر مجھ محمد دے بال ہونا اللہ لا مکان تو نورانی فرشتیاں نو اتار دیندا کہ اتھے میرے محبوب دے سر دیاں زلفاں پئیاں اتھے تلاوت قرآن ہی ہونی چاہیے۔ اے رب کریم تے نورانی فرشتے تلاوت کر رہے ہیں۔ میں کیا کہ اگر وجود محمد دے بال پی ہون
تے اس مقام تے نورانی فرشتے آ کے تلاوت قرآن کر سکتے ہیں تے حسن تے حسین وہ نے جڑے رسول کریم دے وجود دے ٹکڑے نے. پھر نیزے دی انی ہوے، کربلا دا ریگزار ہوے یا فرات دا کنڈا ہوے، پھر انہاں دے وجود چو قرآن دی تلاوت دا آ جانا کوئی اچنبے والی بات ہی نہیں ہے. دیکھو نا، آیا نبی تے کو نین پڑھیا، کسے ممبر مسلے تے چھیڑ اتے، کسے نال آرام تے چین پڑھیا، پر انج کسے نیجے پڑھیا جنج نیزے دی انی اتے جا کے سخی حسین پڑھیا. یہ حسین علیہ السلام دا ہی صرف ورثہ سی کہ انہوں نے نیزے دی انی تے جا کے قرآن پڑھیا. اگر میرے کو کوئی آ کے سوال کرے کہ کس طرح تلاوت ہو سکتی ہے تو میں کہنا سیدہ پاک رات دی تاریکی چ مصلا بچھاندیاں اللہ اکبر زیر نافات نے تے ایک رکعت دی اندر سیدہ پورا قرآن تلاوت کر دندیاں، آٹا گوندیاں تلاوت قرآن ہو رہی ہے، پیڑا گڑدیاں نے تلاوت قرآن ہو رہی ہے، روٹی بنا کے توے تے ڈال دیاں نے تلاوت قرآن ہو رہی ہے، پکا کے شابے دے اندر رکھتیاں نے تے تلاوت قرآن ہو رہی ہے. جدو لقمہ توڑ کے سالن لگا کے بیٹے دے منہ اندر ڈالن لگ دیاں نے تے کہندیاں نے بیٹا دیکھ لے کہ میں قرآن نو ہر مقام تے یاد رکھ کے تیری گٹی دے اندر اتارنی پئیاں. اگر سخت ویلا آ گیا تے ماں دے قرآن نو بولی نا تے پتر اگو بڑا مان کر کے کہندا ماں پریشان نہ ہو، میں حسین ہوواں، کربلا دا ریگزار ہوے گا، تپدا صحرا ہوے گا، فرات دی نہر سامنے وگدی ہوے گی، قدرت رکھنے دے باوجود پانی حاصل کیتے تو بغیر سر کٹا کے نیزے دی انی تے چڑھ کے تلاوت قرآن نہ کر کے دکھاواں مینوں حسین کے ساکھنا ہے. یہ حسین علیہ السلام دے پیچھے ایک لمبا عنوان ہے، ایک پس منظر ہے، ماں دی تربیت دا ایک رنگ ہے. رہی بات کہ اہل بیت دی شان کیے تے اصحاب رسول دی شان کیے تے کدی بھی ترازو لے کے نہیں تولنا. اے اہل محبت دا ورثہ، کدی بھی ترازو لے کے نہیں تولنا. مینوں تینوں کس دتی طاقت کہ اسی ترازو لے کے انہاں نفوس قدسیہ نو تولیے جنہاں دے بارے چ قرآن کہہ رہا کہ رضی اللہ عنہم ورضوا عنہ، اللہ رب فرما رہا میں نہ تو راضی ہاں، اے میرے او بندے نے جڑے مجھ رحمان تے راضی نے، جنہاں تے رب راضی او رب تے راضی تے میں تو تکڑی لا کے بیٹھیے کہ آدھی شان زیادہ ہے، آدھی گھٹ ہے تے میرے تیرے تو بڑا نکمہ کوئی نہ. یہ بات یاد رکھ لینا. اگر اہل بیت نبوت دایاں ہاتھ نے تے اصحاب رسول ساڈا بایاں ہاتھ نے. نہ اس ہاتھ تو بغیر اسی مکمل ہنے ہاں، نہ اس ہاتھ تو بغیر مکمل ہنے ہاں. بلکہ ایک بات محبت دی سناندا چلا تے دل دے کناں دے نال سننا. میرا خیال ہے کہ اج دے جمعے دی جان ہے بات. آلو مہار شریف تے سید زادے سی پیر سید فیض الحسن شاہ صاحب حضور خطیب الاسلام جدو جمعیت علماء بر صغیر پاک و ہند چلی ہے تے 10 سال تک آپ صدر رہے ہیں تے آپ نو خطیب الاسلام اس وجہ دے نال کیا جاندا سی کہ اللہ پاک نے علم اتنا عطا کیتا سی کہ اگر کوئی معنی پوچھ لیندا رہیا نا تے افضل صاحب ایک لمبا سانس کھینچتے رہنا تے اس تے معنی دسنا شروع کردے رہنا تے ایک سانس دے اندر 60 معنی دس دیندے رہنا. ہن پوچھنے والا جا کے کتاباں ڈکشنریاں ٹٹولدا رہیا کہ حضرت نے کتھوں دسے نا اتنے تے آ کے سوال کردا رہیا تے مینوں حضور خواجہ قمر الدین سیالوی علیہ رحمہ یاد آ جاندے نے. آپ فرماندے نینا نال ملا کے نین سارا کچھ پڑھا کے او عشق دیاں بندیاں کتاباں نہیں فرولیاں. اے عاشق لوگ سی، علم لدنی دے وارث. پیر سید فیض الحسن شاہ صاحب نا بڑی تیز رفتاری دے نال گفتگو کرتے رہنا. میرے کولو تے ویسی سپیڈ نہیں نا، اج کل دے کسے بھی مولوی کولو ویسی سپیڈ نہیں. نیٹ تے اوپر اج بھی انہاں دے آڈیو بیانات مل جاندے نے. وہ علم و حکمت دا منبع سی، ایک سمندر سی جدو چھل ماردا رہیا تے پھر بڑے بڑے بہ جاندے رہے نا. بھلے ہی وہ سید گرانے دے اندر پیدا ہویا. میں کہنا کہ اگر بندے نو اونچی کرسی لب جائے نا پھر نہ بندہ سول ہو جاندا ہے. لیکن حضرت پیر سید فیض الحسن نو سلام ہے، وہ سول نہیں ہوئے. انہوں نے علم اس طرح اکٹھا کیتا جس طرح نبی نے فرمایا سی کہ علم حاصل کرنا ہر مسلمان مرد و عورت پہ فرض ہے. انہوں نے فرض سمجھ کے اکٹھا کیتا. علم بڑا زیادہ سی تے رفتار بھی آپ دے بانٹنے دی بڑی زیادہ سی. آپ اردو اندر بھی کلام فرماندے رہنا ہے لیکن کہندے رہے مینوں پنجابی نال لاڈ ہی بڑا ہے. کہندے یہ تے ساڈی آبائی زبان ہے نا، علاقائی زبان ہے. کہندے یہ دی چاسی بڑی ہے.
تے اس دے اندر بھی کلام، انگلش دے اندر بھی آپ 6 زباناں چ کلام کر جاندے رہے، بڑا کمال سی آپ کو. تے ایک بندے نے نا دوران محفل ہی کھڑی ہو کے سوال کر دیتا. ویسے تقاضا ادب یہ ہے کہ اگر کوئی دل چ سوال بھی پیدا ہو جائے نا تو محفل ختم ہونے دا انتظار کیتا جائے، پھر تنہائی میسر آوے تے پھر صاحب علم عالم دے نزدیک بیٹھ کے اپنا سوال پوچھا جائے کہ حضرت جی میرے دل چ ایک کھٹکا ہے، اس کا جواب کی ہے. یہ ادب ہے، تقاضا ہے کہ اس دی بھی شان برقرار رہے تے تیری بھی تسلیل نہ ہوئے. تے پیر سید فیض الحسن شاہ صاحب کو بری محفل ایک بندے نے اٹھ کے سوال کر دیتا کہ حضرت جی دسو سیدہ عائشہ پاک دی شان زیادہ کہ سیدہ زہرا پاک دی شان زیادہ؟ آپ نے فرمایا بندیا بیٹھ جا، تینوں کس ترازو دیتا ہے کہ تو اتنیاں عظیم المرتبت ہستیاں نو ترازو لے کے تولے؟ جدو اتنی بات کیتی نا تے بس کچھ لوگ ضد کر جاندے نے. مینوں اے محرم تے سفر 2 مہینیاں چ اتنے فون آندے نے کہ میں بتا کے تھک جانا، لیکن کی کریے ساڈا تے شوبہ نا، اگر نہ دسیے تو لوگ 1 منٹ تو پہلا فتویٰ لگاندے مولوی تو متکبر ہو گیا، 4 لفظ کی پڑھنے سنانے آ گئے نا، یہ تو کسی دی بات سننے نو تیار نہیں. لیکن بات عرض کرنے دا مقصد ہے کدی کدی اسی بھی مجبور ہونے ہیں، ساڈے کولوں بھی وقت کوئی نہیں ہوندا تے معاف کر دیا کرو، فتویٰ نہ لگایا کرو. پیر صاحب نے نا اس بندے نو بٹھانے دی کوشش کی تھی لیکن وہ ضد کر گیا. حضرت جی نہیں، مینوں جواب چاہیے. آپ فرماندے جواب کوئی نہیں، اگر تو ضد کر رہی ہیں تو ایک اشارہ داں گا تے فیصلہ تو گھر جا کے کر لی. اس نے کہا حضرت جی مینوں منظور ہے. آپ نے فرمایا کہ مینوں دس کہ اس سیدہ زہرا پاک کس دیاں بیٹیاں نے؟ فرمایا کہ رسول کریم سید عالم نور مجسم امام الانبیاء سلطان الانبیاء دی بیٹی نے. فرمایا کہ پھر سیدہ عائشہ پاک کی دی بیٹی ہے. فرمایا حضرت تاجدار صداقت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دی بیٹی ہے. تے فرمایا ہن اپنے دل کو سوال کر، کیا کائنات دی کوئی بیٹی رسول دی بیٹی دا مقابلہ کر سکتی ہے؟ تے بابا آنگے دہل جواب دے دیتا کہ حضور کس طرح ہو سکتا ہے کہ کائنات دی کوئی بیٹی رسول کریم دی بیٹی دے مقابلہ؟ نہیں حضور، حضور دی بیٹی مقام چ زیادہ ہے. فرمایا اے یا تصویر دا ایک پہلو، ہن دوسرا پہلو دیکھ. حضرت جی کی دیکھا؟ فرمایا کہ سیدہ زہرا پاک کی دی زوجہ ہے. آکھیا کہ حضرت علی المرتضیٰ شیر خدا کرم اللہ وجہہ الکریم دی زوجہ ہے. فرمایا پھر سیدہ عائشہ پاک کی دیاں زوجہ نے؟ آکھیا رسول کریم دیاں زوجہ نے. فرمایا پھر اپنے دل کو سوال کر کہ کائنات دی کوئی بیوی رسول دی بیوی دا مقابلہ کر سکتی ہے؟ جدو یہ بات کی تھی نا اس نے کہا حضور کس طرح ہو سکتا ہے، کائنات دی کوئی خاتون امام الانبیاء دی بیوی دا مقابلہ نہیں کر سکتی. تے فرمایا پھر چپ کر کے بیٹھ جا، ترازو لے کے انہاں شاناں نو تولنے دی کوشش نہ کر، سار جھکا تے ادب دے تقاضے پورے کردا جا. ایک نو امی سمجھ کے عزت دیندا جا، دوسری نو رسول دی شہزادی سمجھ کے عزت دیندا جا. اس نے کیا حضور نتیجہ کی نکلیا؟ فرمایا گھر جا کے نکالی نتیجہ، اتھے نکالنے دی ضرورت نہیں، ادب کی جا ہے بس ایتھے خاموش ہو جائے، ادب دی جگہ. سیدہ عائشہ پاک لکھاں سلام، سیدہ زہرا پاک کروڑا سلام. دونوں ہی ہستیاں عزت دے احترام دے تکریم دے قابل ہیں، لیکن تینوں مینوں اجازت نہیں کہ اسی ترازو لگائیے کہ شان کی دی زیادہ ہے شان کی دی کم ہے. بلکہ ایک روایت اس طرح بھی ملتی ہے کہ ایک دن نا اما عائشہ صدیقہ اپنے گھر اندر جھاڑو لگا رہی ہیں. یہ بھی صاحب اسد الغابہ نے لکھی ہے، امام مناوی نے بھی لکھا ہے اس میں الکواکب الدری دے اندر کہ سیدہ زہرا پاک آئیاں. رشتے دی اعتبار تے اگر پرکھ کے دیکھا جائے تو سیدہ زہرا پاک سگی بیٹی تے نہیں سیدہ عائشہ دی. سیدہ زہرا پاک دی امی جان دا نام سیدہ خدیجہ رضی اللہ تعالی عنہا ہے. اے حضرت سیدہ طیبہ طاہرہ عابدہ زاہدہ حافظہ قاریہ اے سیدہ خدیجہ دی بیٹیاں نے. تے لیکن پیار اتنا سی کہ سیدہ عائشہ جھاڑو لگا رہی ہیں، شہزادی رسول آئی تے آپ نے جھاڑو چھوڑیا، بیٹی نو بٹھایا، سر اس تا کھولیا، بالا اندر تیل لگانا شروع کیتا. تے بیٹی نو مانتے ہوندا نا گودی اندر لیٹے لیٹے سوال کیتا کہ اماں جی ایک سوال کراں؟ آکھیا بیٹی کر. اماں جی شان میری زیادہ ہے کہ تواڈی زیادہ ہے؟ ایک کدی کدی محبت آ بھی جاندی ہے کہ تسی دیکھ لینا بچے 2 چھوٹے ہون نا، ایک تھوڑا بڑا ہوئے دوسرا چھوٹا ہوئے تے تیسرے دی ولادت ہو جائے
تو وہ جڑا آنے والا ہوندا وہ تے ماں دے پہلو چ لیٹ چاہندا، پھر یہ دونوں بچے باپ تے دائیں بائیں لیٹ چاہندے نے. پھر ایک کہندا ابا جی چہرہ میرے وال نو کرو، دوسرا کہندا میرے وال نو کرو. باپ بھی بڑا سمجھدار ہوندا، کہندا ہاں میں اتنے نو دیکھ لینا، تو ادھروں ویکھ لے، تو ادھروں ویکھ لے. یہ اپنے بچپن دا رنگ سانوں بھی اچھی طرح یاد ہے. یہ محبت دے پہلو ہوندے نے. ایتھے جا کے عشق دے نال فیصلے ہوندے نے، عقل دے نال فیصلے نہیں ہوندے. کہ دونوں نو تے راضی رکھنا ہوندا نا. تے سیدہ عائشہ پاک مسکرا پئیاں، فرمایا بیٹی سوال تو کیتا ہے تے تیرے شوہر دا نام ہے علی المرتضیٰ شیر خدا، تے رسول کریم نے انہاں دے بارے فرمایا کہ میں علم کا شہر ہوں، علی اس کا دروازہ. تے تو علم دے شہر دے دروازے دی زوجہ ہے. تے جے تو سوال کیتا میری محبت یہ ہے کہ جواب بھی تو آپ دے لے. تے سیدہ زہرا پاک مسکرا پئیاں، فرمایا کہ پھر اماں جی جواب ایدہ بڑا آسان ہے کہ تسی ابو بکر صدیق دیاں بیٹیاں ہو تے میں رسول کریم دی بیٹی ہاں، تے ابو بکر رسول کریم دے غلام نے، تے پھر اس حوالے دے نال تسی غلام دی بیٹی ٹھہرے ہو تے میں امام دی بیٹی ٹھہری. تے جدو اتنی بات ہوئی نا تے اماں جی نے تیل لگاندے لگاندے مسکرا کے فرمایا بیٹی یہ تے تصویر دا ایک پہلو ہے، صبح قیامت ہونی ہے تے رب رحمان دے محبوب دی تعلیمات دی روشنی دے اندر دیکھیا جاوے تے اگر جنتی شوہر اٹھے تے اس دی زوجہ بھی جنتی ہووی تے دونوں اکٹھے چل کے جنت والوں جان گے. تے تیرا باپ تے یقیناً جنتی ہے تے اونا دی قربت پانے دی وجہ تو میں عائشہ بھی یقیناً جنتی ہاں. تے بیٹی صبح قیامت شانہ دا پتہ نہیں لگ جانا جدو تو علی نال اٹھیں گی میں نبی نال اٹھاں گی. جدو اتنی بات کیتی نا تے بیٹی مسکرا پئی تے مسکراہٹ دے دوران ہی دو چار آنسو نکل کے ماں نے صاف کر کے نا پیشانی دا بوسہ لیا. فرمایا بیٹی یہ تے باتاں دیاں باتاں نے، اگر تو اپنا مرتبہ دیکھنا چاہنی ہے مجھ عائشہ نو پوچھ کہ تیری شان کتنی ہے. میں ہاتھ اٹھا کے دعا منگنی ہے کہ کاش میں عائشہ نہ ہوندی، فاطمہ دی پیشانی دا ایک بال ہوندی. یہ سیدہ عائشہ دے لفظ نے. اماں جی تسی یہ دعا کیوں مانگ دیو؟ فرمایا بیٹا جی تو میرے سہن اندر آنی آنا جس محبت دے نال رسول کریم تیرے چہرے نو ویکھ دے آنا میرے دلوں ایک آواز پیدا ہوندی ہے کہ میں عائشہ نہ ہوندی فاطمہ دی پیشانی دا ایک بال ہوندی. یہ محبت اصحاب رسول دی اہل بیت نبوہ دے نال جڑے تفریق ڈال دے رہو تے سالم نے. ساڑھے علامہ رضوی علیہ رحمان نے 2 نومبر 2019 دی اندر 20 دی اندر مینار پاکستان دی چھاؤں دی اندر بیٹھ کے وقت تہجد 4 بجے ایک جملہ دیتا سی. آپ فرماندے نا دنیا دا جیڑا مرضی جس مرضی منصب تے بیٹھا ہوئے جڑا صحابہ دی عزت نہیں کردا دور دور کتیو. یہ آپ تے جملے سی. میں انہاں گناہگار اکھاں دے نال جا کے سن کے آیا. میں حضرت قبلہ امیر المجاہدین دے سامنے پنڈال دے اندر موجود سی. ساڑھے صاحب کا حافظ صاحب میرے نال سن تے میں جوم اٹھیا. میں کہا بڑے بڑے دلیر عالم دیکھے لیکن ویل چیئر تے بیٹھ کے اصحاب رسول دی ناموس تے پیرا دندہ اے بابا رضوی جیسا دوسرا کوئی نہیں دیکھیا. یہ محبت رسول ہوندی ہے. یہ عشق کسے کسے نو نصیب ہوندا. میرے حضور دے غلاموں حضرت امیر المومنین عمر فاروق رضی اللہ تعالی عنہ بھی صحابی رسول نے تے برے صغیر پاک و ہند دی اندر آج کل تے کافی زیادہ لوگ پڑھ گئے نا کہ جڑا بڑا بھی تھوڑا پڑھیا ہوئے نا وہ بھی ایم فل لازمی کاری لیندہ ہے. جڑے نوجوانان نا ہر تیسرے بندے نو اٹھا کے دیکھو کی تیری کوالیفیکیشن ہے کہندہ ایم فل. میرے جیسا مجبوریاں دے اندر گریا ہوئے تو اس دی بات الگ ہے لیکن تھوڑی ساری بھی آسائش ہوئے تو ایم فل تو نیچے کوئی بچہ نظر نہیں آئے گا. تے میں دیکھا کثرت دے نال لوگ اسلامک سٹڈی دے نال بھی ایم فل کر رہے ہیں. وہ الگ بات ہے کوئی اس فیلڈ نو اپنان دینا یا نہیں اپنان دے، جمعہ پڑھان دینا یا نہیں پڑھان دے، وہ الگ بات ہے. دیکھو نا ساڑھے اینتو والی تو ڈاکٹر شفیق صاحب یہ پی ایچ ڈی نا اسلامک سٹڈی دے نال تے ماشاءاللہ جمعہ بھی پڑھان دینا، حالانکہ پروفیسر نہ بھی پڑھان تے اس دے اندر قباحت کوئی نہ، لیکن وہ اس وجہ دے نال پڑھان دینا کہ اللہ علم دیتا چلو رب دے بندیاں چے بانٹیے پڑھا رہے ہیں جا رہے ہیں. وہ میرے استاد نے ایک رنگ چ یہ اللہ پاک انہوں نے برکتاں دے بڑی محبت تے شفقت دا پہلو میرے تے اجاگر کر کے وکھان دینا. حضرت امیر المومنین عمر فاروق دی جڑی روایت تواڈے سامنے رکھن لگا نا جتنے بھی لوگ ایم فل کر کے آندے ہیں نا یہ برے صغیر دے اندر جدو لٹریچر پڑھتے ہیں اسلامک سٹڈی دا تے شاہ ولی اللہ محدث دہلوی نو ضرور پڑھتے ہیں. انہاں تو بغیر اسلامک لٹریچر برے صغیر چ کمپلیٹ نہیں ہوندا.
تے شاہ ولی اللہ محدث دہلوی نے اصالت الخفا بڑے کمال دا اسلامک انسائکلوپیڈیا لکھیا دا، اس دے اندر یہ بات موجود ہے جڑی میں تواڈے سامنے رکھن لگا۔ آپ فرماندے نا عمر فاروق نا مال غنیمت نو تقسیم کر لگے تے آپ نے فرمایا کہ جڑے بدری یا نا پہلا وہ آؤ، تے بدر والیاں نے کتار بنا لئی تے آپ نے نا ساریاں نو 500 دینار تقسیم کرنا شروع کر، بڑی رقم سی 500 دینار، تے جنہاں لوگاں نو دے رہے نا پھر وہ مارکا بھی تے بڑا سارا انجام دے کے آئے دے سی نا، بدر دا مارکا، اے کفر اسلام دی پہلی جنگ، نہتے 313 تھے بشر شوق شہادت میں، نکل آئے تھے میدان میں محمد کی قیادت میں، نہ تیگو تیر پر تکیا، نہ کھنجر پر، نہ بالے پر، بھروسہ تھا تو فقط ایک سادہ سی کالی کملی والے پہ، حضور دی ذات تے بھروسہ کر کے لوگ نکلے سے۔ رسول کریم علیہ السلام دے غلام عمر نے بدریاں نو کھڑا کیتا، 500 دینار دینا شروع کر دیتے۔ انہاں بدریاں دی اندر آپ دا بیٹا عبداللہ ابن عمر بھی آ گیا۔ یہ وہ عظیم بیٹا ہے جڑا بدر دے میدان چ گیا، احد دے میدان چ گیا، تبوک دے میدان چ گیا، احزاب دے میدان چ گیا، یرموک دے میدان چ گیا، خیبر دے میدان چ گیا۔ حضرت عبداللہ ابن عمر یہ جناب عمر دے بیٹے نا، تے علم اتنا ہے کہ مفتی مدینہ دے نام تو مشہور نا، بڑا زیادہ علم، محدث بیٹا محدث۔ سامنے آیا نا تے ابا جی مسکرا پہ 500 دینار نکال کے ہتھیلی تے رکھیا تے دیکھیا کہ امام حسن و حسین بھی آگے۔ امیر المومنین نے نا تھوڑی روش بدلی، انداز بدلے، پہلا لوگاں نو 500 دینار دے رہے سی، حسن و حسین آئے تے 1000 دینار انہاں دی ہتھیلی چ دیتا۔ حضرت عبداللہ ابن عمر فرماندے نے میں کدی اپنے انعام نو دیکھنا، کدی آل رسول دے انعام نو دیکھنا، فرماندے نا حسد نہیں، ویسے ہی دل چ خیال آیا کہ میں بدر دے میدان تو لے کے آج دن تک ساریاں ہی جنگاں لڑیاں نے، تے میں جس وقت بدر دے میدان چ جنگ لڑن گیا سی، حسن و حسین دا بچپن سی، یہ تے مدینے دیاں گلیاں چ اجے کھیل دے پے سی، تے انعام دی واری آئی تے میرا انعام کم تے انہاں دا انعام زیادہ۔ حکمت کی ہے جانکاری واسطے، آپ فرماندے اندر ایک تجسس پیدا ہو گیا، حسد نہیں۔ میں کہنا حسد نہیں، حسد ہی ہوندا تے باپ اپنی اولاد نو فوقیت بخشتا باقیاں دے اوپر، لیکن ایتھے وہ بات نہیں۔ عبداللہ ابن عمر گھر آئے تو ماں جڑی اولاد دا چہرہ دیکھ کے پڑھ لیندی ہے کہ بچہ خوشی دے اندر ہے کہ غم اندر مبتلا ہے، تے حضرت عمر دی زوجہ تے حضرت عبداللہ ابن عمر دی امی جان بیٹا خیر تے آ نا، اماں جی ایک بات دی سمجھ نہیں آئی، ابا میرا لیکن انعام دوسریاں نو زیادہ دیندا ہے، بیٹا کی ہویا؟ اماں جی معاملہ اس طرح ہے، بدریاں دی لائن چلدی پئی سی۔ عبداللہ ابن عمر فرماندے اماں جی میں بھی سامنے ہاتھ کیتا، ابا جی نے 500 دینار حسب روایت میرے ہاتھ تے بھی رکھے، حسن و حسین آئے تے روش بدل گئی، 500 دی بجائے 1000 دینار انہاں دے ہاتھاں تے رکھے۔ اماں جی ویسے ہی دل دے اندر ایک تجسس ہے، وجہ کی ہے؟ اگر تے یہ ساڑی محنت دیکھ کے ڈسیجن لیا جاندا تے میرے تو زیادت غزوات لڑے کسے نہ، تے اماں جی وہ تے بچے سی کھیل دے سی اس وقت گلیاں دے اندر، جدو میں تلوار لے کے میدان چ گیا ہاں، آکھیا بیٹا اگر تیرے ابے دا مزاج ٹھیک ہوئے نا، موڈ اچھا ہویا تے میں نا حالات دی نزاکت نو بام کے بات کراں گی۔ یہ ہوندی ہے کہ اپنے شوہر دے دل دے تے کیفیت چہرے دی نوعیت نو ویکھ کے بات کیتی جائے۔ آج کل دیاں ازواج شوہر بعد وچ گھر قدم رکھدا ہے، کہندی کنی دفعہ کیا سودا لے آؤ، لے کے کوئی نہیں آندے، کوئی نہیں دیکھنا کہ حالات کیسے ہیں، نوعیت کیسی ہے، نزاکت کیسی، جلد باسی۔ لیکن یہ وہ لوگ نے جنہاں دی تربیت صحبت نبی اندر ہوئی۔ حضرت عمر آئے، زوجہ نے کوئی بات نہیں کیتی، کھانا وغیرہ پیش کیتا، جناب عمر نے اپنی سلطنت دے معاملات نو نمٹایا، رات دا ایک پہر گزر گیا، چراغ گل کیتا، بستر تے لیٹے، زوجہ آئی، آپ دیاں ٹانگاں دباندے بات چیت شروع ہو گئی، دیکھ لیا کہ شوہر دا موڈ بڑا اچھا ہے، آکھیا میرے سر دے تاج اگر اجازت ہوئے تو ایک بات پوچھ لواں۔ آکھیا جی وہ کیڑی ایسی بات ہے جس واسطے اجازت لازمن ہو گئی؟ نہیں تسی اجازت دو۔ آکھیا پوچھ لو، غصہ تے نہیں کرو گے؟ نہیں کرتا۔ آکھیا جی کہ جب عبداللہ ابن عمر آیا سی، چہرہ بڑا متغیر سی، لٹکے چہرے دے نال جدو صحن چ قدم رکھیا تے میرے دل نو ہول اٹھیا۔ جوان بیٹا بھی ہو جائے نا تے ماں واسطے بیٹا ہی رہندا ہے۔
آخیا کہ استفسار کرنے تو بعد پتہ چلیا کہ ایک کھٹکا ہے اس کے دل دے اندر، بدگمانی نہیں، صرف کھٹکا ہے، صرف ایک تجسس والا انداز سی۔ تے میرے نال شیئر کر گیا کہ ابا جی نو پوچھنا کہ اگر خدمات دیکھ کے انعامات تقسیم کیتے جا رہے سی تے خدمات میریاں زیادہ سی، تے اگر کوئی اور وجہ سی تو وجہ کی سی، مینوں آگاہی کر دیو۔ آکھیا کہ تسی عبداللہ ابن عمر نو بلا کے لے کے، زوجہ ڈر گئی، آکھیا نہیں بات یہ ہے کہ اس نے تے اس وجہ دے نال نہیں سی پوچھیا کہ تسی غصہ نہ کرو، تے اگر تسی غصہ کرنا تے نہ، میری عزت دی لاج رکھو۔ میں آپ نے فرمایا نہیں تو لے کے آنا، میں کچھ نہیں کہندا۔ ہن بیٹا سامنے آ کے کھڑا ہویا، او عمر جڑا جلال دا پیکر ہے، جس تے روب کولو شیطان ڈر کے رستہ بدل جاندا ہے، اج حالات بدل چکے نا۔ جناب عمر نے بیٹے دا چہرہ دیکھیا، فرمایا بیٹا ایک سوال تیرا سی تے کچھ سوالات تیرے باپ تے نا، کیا تیرے کولو حسن و حسین دے نانے جیسا نانا ہے؟ پہلا سوال یہ کیتا، آکھیا نہیں ابا جی۔ فرمایا کیا تیری ماں حسن و حسین دی ماں جیسی ماں ہے؟ نہیں ابا جی۔ کیا تیرا باپ حسن و حسین دے باپ دا مقابلہ کر سکتا ہے؟ نہیں ابا جی۔ فرمایا جے تیرے کو باپ ویسا نہیں، ماں ویسی نہیں، نانا ویسا نہیں، تو پھر انعام ویسا کیوں چاہ رہے ہیں؟ پھر انعام ویسا کیوں چاہ رہے ہیں؟ ابا جی سمجھ نہیں آئی۔ فرمایا بیٹا مسئلہ سمجھ، مسئلہ میں باقی ساریاں نو انعامات تقسیم کر رہا سی خدمات ویکھ کے، تے جدو آل رسول آئی ہے پھر میں خدمات نہیں دیکھیا، پھر تے میں نسبت رسول دیکھ کے انعام دیتا ہے، نسبت رسول دیکھ کے انعام۔ کلا اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربى، کہ میرے قریبیاں دے نال مودت کریا جے، پیار کریا جے۔ پھر مودت اس طرح دی جدا لیول اتھے چلا گیا، پھر نیچے نہیں آنا۔ دعا ہے کہ اللہ رب العزت اہل بیت نبوت دے نال سچی تے پکی محبت کرنے دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ۔